Thank you.
جناب چوہدری محمد شعیب صاحب صاحب انسپیکٹر مونن آئے دے کردی آل کنٹرولر جناب دی طرفوں 1000 روپیہ مبارک باد وصول کسوجی پانی پروگرام جناب چوہدری سردار خان صاحب دی طرفوں بھی 1000 روپیہ مبارک باد جی چوہدری عادل گل صاحب کالا گجراں جناب دی طرفوں 1000 روپیہ مبارک باد جی شاکی نے پروگرام باری بچے دا دوسرا کھارا اچھی کارکردگی باری بچے دے نال ایک دفعہ زوردار تاڑیاں مار دو میرے نال خدا دی قدرت دا انمول خزانہ ٹردا اے میرے نال خدا دی قدرت دا انمول خزانہ ٹردا اے میرے پیار دے بکل وچ مخلص بن کے پل پل میں کھانا ٹردا اے تو من نہ من پرواہ کوئی نہیں اپنا بیگانہ ٹردا اے میں نبش خاندان دے زمانے دی میرے نال زمانہ ٹردا اے جو تہاڈے سامنے وگی نامے حاجی چوہدری محمد بھٹا صاحب چتن والے دی انہاں دی جوگ نے 10 منٹاں 204 پھیرے مارے گی اون تک پڑھن دی جوگاں دوسری پوزیشن جی پنجالی منگے چوہدری آبو زر مرفو ماف چاک پرانی اومد صاحب زادے